پروگرام دے آغاز دے وچ تسی کدی نہ کدی ایہہ جملہ سنیا ہوئے گا کہ ساڈا چلدا اے دھکا، اسی تاں کردے، یعنی جو ساڈا دل کردا اے، کیونکہ ساڈا ٹو چین جیہڑا نا، جیہڑا ساڈا دھکا اے نا، اوہ چلدا پیا۔ ایہی جیہڑی خبر اے نا، اوہ ایہہ اے کہ نویں بجٹ دیاں تیاریاں شروع ہو گئیاں نیں۔ کیوں؟ کیونکہ ساڈا چلدا اے دھکا، اسی تاں کردے۔ پارلیمنٹ دیاں راہداریاں دے وچ واہوا بوکراں شوکراں ماریاں جا رہیاں نیں۔ نویں وفاقی بجٹ دے اُتے مذاکرات واسطے I am if the وفد اج پاکستان آندا پیا اے۔ باضابطہ مذاکرات کل توں شروع ہون گے۔ ذرائع وزارت خزانہ دے مطابق نویں وفاقی بجٹ دی تجاویز اور سفارشات دی تیاری دے پیش نظر I am F وفد اج پاکستان پہنچے گا۔ کر لو تیاریاں۔ نواں بجٹ I am F دی مشاورت نال تیار کیتا جائے گا، یعنی I am F لت تے لت رکھ کے بہوے گی اور پاکستان نوں آکھے گی کہ ایسے کر دو، اس کو ٹک کر دو، اس کو مارک کر دو، اس کو کینسل کر دو، ایسے کر لو، اور پاکستان بولے گا یس سر۔ عالمی مالیاتی ادارے دے نال گل بات اک ہفتے تک جاری رہن دا امکان اے، جس توں بعد بجٹ تجاویز نوں حتمی شکل دتی جائے گی۔ اور مذاکرات دے وچ I am F وفد دے نال نویں بجٹ واسطے جیہڑا نا اوہ ٹیکس اور دیگر معاشی اہداف دے اُتے گل بات وی ہوئے گی۔ ترقیاتی اخراجات بارے بجٹ دی تجاویز وی تیار کیتیاں جا رہیاں نیں۔ اور اک پاسے غریب عوام پٹرول اور بجلی دے بوجھ تھلے دبی جا رہی اے، دبی جا رہی اے۔ اوہنوں ملبے تھلوں کوئی کڈھدا وی نہیں پیا۔ اوہنے بانہہ وی باہر کڈھی اے بھئی مینوں ایتھوں کڈھ۔ اوہنوں بلکہ ہور اوہدے تے بلاک رکھ کے اوہنوں کہندے تھلے نپیا رہ۔ اور دوسرے پاسے اسلام آباد دے وچ بند کمریاں دے وچ 28ویں آئینی ترمیم دی کھچڑی پکدی پئی اے۔ کی ایہہ ترمیم عوامی مسائل دا حل اے، عوام واسطے کردے پئے، یا اقتدار دی بندر بانٹ دا کوئی نواں طریقہ اے؟ پارلیمنٹ ہاؤس دے چیمبرز تاں چمکاندے پئے نیں، لیکن کی ایہناں چیمبرز دے وچ بیٹھن والے عوامی نمائندیاں دے ارادے وی اینے ہی صاف نیں جنہاں ٹیبل دے اُتے پوچا مار کے اوہنوں صاف کیتا اے؟ سوال تاں ایہہ اے کہ اس بجٹ دے وچ عوام نوں ریلیف ملے گا یا اک واری فیر لالی پاپ، کہ لو لالی پاپ کھاؤ، یا اوہ ٹرخا دین گے لالی پاپ دے کے؟ بجٹ توں پہلے 28ویں ترمیم دی بازگشت نے سیاسی ماحول نوں بہت تتا کر دتا اے۔ ذرائع دسدے نیں کہ اس مجوزہ ترمیم دے وچ انتظامی یونٹس، صوبائی خودمختاری اور معدنیات ورگے بڑے حساس معاملات شامل نیں۔ حکومت چاہندی اے کہ این ایف سی ایوارڈ دے وچ صوبیاں دا حصہ گھٹ کیتا جائے اور تعلیم، صحت ورگے اہم محکمے سانوں دوبارہ دے دیو، دوبارہ مرکز نوں واپس مل جان۔ جو اختیار 18ویں ترمیم دے ذریعے صوبیاں نوں ملے سی، ہن اوہ واپس کھوہن دی تیاری چلدی پئی اے۔ کی ایہہ وفاق نوں مضبوط کرن دی کوشش اے یا فیر صوبیاں نوں مزید دیوار نال لان دی چال اے؟ سیاسی حلقیاں دے وچ ایہنوں بجٹ توں متعلق دباؤ ودھاؤن واسطے حکمت عملی قرار دتا جا رہیا اے۔ اور اس ساری صورتحال دے وچ اک ٹوئسٹ بڑا مزیدار اے، بہت خوبصورت، کرسپی جیہا، جیویں کوئی مووی چلدی اے نا اور اچانک اک ٹوئسٹ آندا اور منظرنامہ یعنی کہانی بدل جاندی اے کہ یار یہ کیا ہو گیا۔ اس ساری صورتحال دے وچ پیپلز پارٹی اور شہباز حکومت دے درمیان اک خاموش مگر سخت سرد جنگ جاری اے۔ حکومت نوں 28ویں ترمیم پاس کراؤن واسطے آصف علی زرداری اور بلاول بھٹو زرداری دی مدد درکار اے۔ لیکن سیاست دے وچ کچھ وی مفت نہیں ہوندا۔ There is no free lunch without any purpose. پہلے تولو پھر بولو، ایہہ سارا کچھ چلدا اے۔ پیپلز پارٹی نے آپدی قیمت لا دتی اے۔ اطلاعات دے مطابق پی پی قیادت دا ایہہ موقف اے کہ اسی 28ویں ترمیم دی جیہڑا نا اوہ اینی جیہڑی کوڑی گولی اے نا، جیہڑا کڑوا گھٹ اے، اوہ اسی کیوں پیے؟ ٹھیک اے، سانوں دسو اسی کاہدے واسطے ایہہ زہر پیے؟ اگر اسی ایڈی وڈی سیاسی قربانی دینی اے تاں فیر صوبائی خودمختاری دے اُتے سمجھوتہ تاں کرنا اے، تاں بدلے دے وچ سانوں کی ملنا اے؟ سانوں پہلے ایہہ دسو نا کہ ہمیں کیا دے رہے ہو۔ پیپلز پارٹی دا مطالبہ بڑا سادہ اے۔ اوہنے کہیا کہ جی ہم زیادہ کچھ نہیں مانگتے، بس ہمیں وزیراعظم کی سیٹ چاہیے۔ ہاں سچی، بلاول بھٹو نوں وزیراعظم بناؤ، ایہہ آکھیا اے پی پی گورنمنٹ نے۔ حکومت فی الحال اس مطالبے دے اُتے راضی نہیں دکھائی دیندی پئی اور آصف علی زرداری صاحب جو کہ سیاست دے منجھے ہوئے کھلاڑی نیں، اوہ آپدی بساط وچھاندے پئے۔ انہاں دی کوشش اے کہ پارلیمنٹ دا اجلاس مئی دے وچ نہ بلایا جائے۔ اوہ جاندے اے کہ اک واری جون شروع ہو گیا تے فیر ساری توجہ جیہڑی اے اوہ بجٹ دے اُتے ہوئے گی اور کوئی وی قانونی ترمیم نہیں ہو سکے گی۔ اس طرح اوہ اس معاملے نوں جولائی تک لے جان گے تاکہ مزید وقت مل جاوے اور ایہہ وقت گزاری دی پالیسی حکومت نوں سخت پریشان کر دے گی۔ کی زرداری صاحب اک واری فیر ایک زرداری سب پہ بھاری اوہ ثابت ہون گے، یا حکومت کوئی درمیانی راہ کڈھے گی؟ اودھر پیپلز پارٹی دے رہنما سہیل انور سیال دا ایہہ دعویٰ اے کہ بلاول بھٹو نوں دوبارہ وزیر خارجہ بنن دی پیشکش کیتی گئی سی۔ اوہناں نے کہیا، میں نئیں بننا، میں اک واری سواد لے لیا وزیر خارجہ بن کے، میں ہن وزیر اعظم بنن دا جیہڑا سواد اے نا، میں اوہ لینا چاہنا واں۔ کیوں سارے وزیر اعظم بندے آ، میں وی تاں دیکھاں۔ اوہ بننا چاہندے آ۔ اوہناں دا کہنا اے کہ بلاول بھٹو زرداری وزیر اعظم بنے تاں ملک جیہڑا نا اوہ تہاڈی سوچ توں زیادہ ترقی کرے گا۔ اینی ویز، اودھر دوجے پاسے وزیر مملکت برائے قانون و انصاف بیرسٹر عقیل ملک کہندے نیں کہ سارا بوجھ وفاق نئیں چک سکدا، صوبیاں نوں وی دیکھنا پئے گا۔ آؤن والے بجٹ دے وچ دفاعی اخراجات ودھن گے، دفاع مضبوط تر بنان دی ضرورت اے، قربانیاں دینیاں پینیاں، صوبیاں نوں مینجمنٹ اور گورننس دیکھنی پین دی ضرورت اے۔ ہن ایہہ وقت ہی دسے گا کہ بلاول صاحب وزیر اعظم ہاؤس پہنچدے اے یا صرف وزارت خارجہ دے اتے ہی اوہناں نوں مننا پئے گا۔ لیکن اک گل طے، اس وقت ملک دے وچ عوامی مسائل توں زیادہ کرسی دی جنگ چلدی پئی اے۔ ایہہ امپورٹنٹ اے زیادہ کہ کرسی مینوں چاہیدی اے۔ عوام جیہڑی اے اوہ پٹرول دے جیہڑے ہیگے اے لیٹر، اوہ گندی اے کہ ہائے کنے ہو گئے، کنے ہو گئے۔ یقین کرو، کدی کدی میں خود اگر گڈی دے وچ پٹرول پواں تے میں کہنی اے تے 13 لیٹر ہو گیا، 14 لیٹر ہو گیا۔ اینج جیہڑی سوئی چڑھدی اے، اوہ گڈی دے وچ جیہڑا اج کل نا پٹرول جیہڑا سڑدا یا جیہڑے موٹر سائیکل چلاندے نیں نا، اج کل تسی سڑک دے اتے نکلو، گڈی لے کے یا موٹر سائیکل نکلو، تے اوہدے وچ نا پٹرول نئیں سڑدا، خون سڑدا، خون۔ اونے لیٹر دے حساب نال خون سڑدا ساڈا۔ لیکن اوہدے تاں خیال نئیں ہیگا ایہناں نوں۔ عوامی زاویے نال دیکھیا جاوے تاں ایہہ ساری بحث جیہڑی اے، ایہہ سارا کجھ جیہڑا کردے، جو بجٹ دیاں تیاریاں کردے نیں، اوہ اک عام بندے واسطے کردے نیں، جو کہ بے معنی اے۔ غریب نوں ایہدے نال کوئی وی سروکار نئیں ہیگا کہ تعلیم دا محکمہ مرکز دے کولے ہیگا اے یا صوبے دے کولے ہیگا اے۔ اوہ کی کرے وچارا؟ اوہنوں سستی روٹی چاہیدی اے، سستی بجلی چاہیدی اے، سستا پٹرول چاہیدا اے۔ لیکن پارلیمنٹ دے وچ بہہ کے، اینیاں چوڑیاں چوڑیاں کرسیاں دے اتے بہہ کے گل کرنی اے نا، غریباں دے بارے چ سیاسی بیانات کرنے آ، بڑی توں تڑاں ہوندی اے اوتھے، لیکن عملی طور دے اتے گراؤنڈ دے اتے کجھ نئیں ہوندا۔ معاشی ٹیم جیہڑی اوہ بجٹ دی تیاری وچ مصروف تاں ہوندی اے، مگر اس ٹیم دے کولے مہنگائی دا کوئی وی علاج نئیں ہوندا۔ یا فیر اوہی پرانا نسخہ، IMF کا وفد آ رہا ہے، اس لیے ہم کیا کریں، ہم تو مجبور ہیں، ہماری مجبوری ہے۔ کی حکمراناں دی مجبوری ہمیشہ ایہہ غریب دا ہی سنگ گھٹنا ہوندا اے؟ 28ویں ترمیم دے پچھے اصل کہانی اختیارات دی جنگ اے۔ ہن عوام بڑی سیانی اے، سارا پتہ اوہناں نوں۔ مرکز چاہندا اے کہ قدرتی وسائل اور معدنیات دے اتے اوہدا سارا کنٹرول ہووے تاکہ ریونیو اکٹھا کیتا جا سکے، لیکن صوبے آپدی خودمختاری دے اتے سمجھوتا کرن نوں تیار نئیں ہیگے۔ ایہہ کھیچا تانی ملک دی معیشت نوں مزید نقصان پہنچا سکدی اے۔ اگر سیاسی اتفاق رائے نہ ہویا تے بجٹ سیشن کسے وڈے سیاسی بحران دا پیش خیمہ ثابت ہو سکدا اے۔ اک تاں چوری، اتوں سینہ زوری، میں نے تو کچھ بھی نہیں کیا۔ ایہہ والا حال چلدا پیا اے۔ عوام دے اتے بوجھ پانا اور آپدے اختیارات نوں ودھاؤنا، بس۔ پاکستانی سیاست دے وچ کوڑی جیہڑی گولی اے نا، اوہدا لفظ اکثر استعمال ہوندا اے۔ کدی ایہہ گولی عوام نوں دیندے آ کہ یہ کھا لیں، اوہ وی پانی توں بغیر، کہندے اوویں ہی لنگھا ایہنوں، اور کدی سیاسی اتحادیاں نوں۔ لیکن اس وار حکومت چاہندی اے کہ پیپلز پارٹی ایہہ گولی کھاوے، لیکن زرداری صاحب نے جیہڑی شطرنج دی چال اے نا، اوہ چل دتی اے۔ اوہ جاندے اے کہ بجٹ پاس کرانا حکومت دی ضرورت اے اور اسی ضرورت دا فائدہ چک کے اوہ بلاول واسطے وزیر اعظم دی کرسی منگدے پئے اے۔ کی نون لیگ اینی وڈی قیمت ادا کرے گی؟ کیونکہ تہانوں پتہ اے کہ اک پاسے فیر وزیر اعلیٰ پنجاب مریم نواز اور حمزہ شہباز، ایہناں دے درمیان وی کھیچا تانی جاری اے۔ ٹھیک اے، ایہہ صرف پیپلز پارٹی اور نون لیگ دا مسئلہ نئیں ہیگا، ایہہ نون لیگ ورسز نون لیگ وی ہیگا۔ ٹھیک اے، ایہہ بڑے میاں تو بڑے میاں، چھوٹے میاں سبحان والی گیم we ہیگی اے۔ یا فیر شہباز شریف صاحب کوئی نواں ہائبرڈ فارمولا لے کے آن گے؟ بجٹ دیاں تیاریاں دے دوران چیمبرز دی صفائی تاں ہوندی پئی اے، کی نظام دی صفائی ہوئے گی؟ کی اس واری بجٹ دے وچ عام آدمی واسطے کوئی خوشخبری ہوئے گی یا صرف ٹیکساں دا نواں جال ہوئے گا؟ وفاقی وزرا کہندے آ کہ عوام ٹیکس نئیں دیندی۔ تے جناب، اگر عوام ٹیکس نئیں دیندی تے تسی کیہڑا ٹیکس دینے؟ تسی اپنے اخراجات دے وچ کمی کردے، آپدیاں عیاشیاں ختم کردے؟ نئیں۔ مشرق وسطیٰ دی کشیدگی اور عالمی حالات دا حوالہ دے کے ہمیشہ عوام نوں ڈراندے آ کہ یہ ہو گیا، وہ ہو گیا۔ اک نا خوف مسلط کر کے رکھدے آ ہمیشہ۔ لیکن سچ تاں ایہہ اے کہ ملک دے اندر دی سیاسی عدم استحکام اور کرسی دی بھکھ نے ساریاں نوں کتے دا نئیں چھڈیا ہیگا۔ 28ویں ترمیم ہووے یا بجٹ ہووے، جدوں تک ترجیح عوام نئیں ہون گے نا، کدی کجھ نئیں بدل سکدا۔ کی ساڈی سیاسی قیادت دے وچ اینی ہمت ہیگی اے کہ اوہ آپدی انا اور عہدیاں دی قربانی دے کے ملک نوں اس بھنور چوں کڈھ لوے، یا فیر اوہی ڈنگ ٹپا پالیسی جاری اے؟ عوام دیاں نظراں ہن پارلیمنٹ دے اتے لگیاں، مگر امید دی کرن کتے دکھائی نئیں دیندی پئی۔ بجٹ اور 28ویں ترمیم دا ایہہ جیہڑا اونٹ ہے، ایہہ کیہڑے پاسے نوں کروٹ لوے گا، ایہہ فیصلہ آؤن والے چند ہفتیاں دے وچ ہو جائے گا۔ لیکن یاد رکھنا، اک چیز یاد رکھنا، اگر عوامی غصے دا لاوا پھٹیا تے آہ کرسیاں شرسیاں کچھ نہیں رہنیاں، سارا کچھ ہی اڈ اڈ جانا ہے۔ حکمراناں نوں ہن جیہڑا نا اوہ میرا مفاد، میرا مفاد، ایہدی بجائے نا قومی مفاد دا سوچنا چاہیدا ہے۔ ہن تسی ایہہ دسو کہ کی بلاول بھٹو زرداری وزیراعظم بنن گے یا شہباز شریف صاحب آپدی ٹیم دے نال بجٹ دی کشتی پار کر لین گے؟ ایہہ تاں فیر آؤن والا وقت ہی دسے گا۔ مگر عوام دیاں چیخاں ایواناں دیاں دیواراں نال جا کے ٹکراندیاں پئیاں نیں اور اوہ دن دور نہیں ہیگا کہ ایوان دیاں دیواراں خدا نہ کرے کہ ڈگ جان۔